أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم چل دی رک جانی کڑی کیڑی ایک ہے جڑی دیواراں تے لگی ہے ٹک ٹک لگی ہے تے ایک انسان دے گٹ تے بننی ہے تے ایک گٹ دے وچ بات سمجھیو ایک گٹ تے بننی ہے تے ایک گٹ دے وچ ایک دھڑکن ہے ساڈی دل والی کڑی گڑی چل دی رک جانی جدوں چابی عمر دی مک جانی نبزارین حکیماں دے ہاتھ پھڑیاں نبزارین حکیماں دے ہاتھ پھڑیاں جدوں گولی موت والی سینے ٹھک جانی گھڑی چل دی رک جانی او تیرے سارے کام میں تھے رہ جانے تیرے کوٹ امیداں دے ٹہ جانے او جڑیاں بڑیاں آساں تے امیداں لائیاں نے بڑیاں لمیاں سوچاں رکھیاں نے سب ایتھے رہ جانیاں اللہ اکبر کبیرہ ہر چیز تیری ایتھے رہ جانی تیریاں سوچاں ایتھے رہ جانیاں جس ویلے گولی موت والی سینے چ ٹھک جانی نبزارین حکیماں دے ہاتھ پھڑیاں جدوں گولی موت والی سینے ٹھک جانی او تیرے سارے کام میں تھے رہ جانے تیرے کوٹ امیداں دے ٹہ جانے جدوں گولی موت والی سینے ٹھک جانی صدق اللہ العظیم ہر قسم دی حمد و ثنا تعریفات لائق اور ہر طرح دا شکر اللہ رب العالمین دی ذات واسطے ہے جس مالک دی توفیق و رحمت دے نال میرا اور تسا احباب دا اس مسجد دے اندر اللہ دے گھر دے اندر جمع ہونا دعا ہے کہ اللہ تعالیٰ میری اور آپ سب دی حاضرین کو قبول و منظور فرمائے درود و سلام ہم اللہ تعداد بے شمار رید ذرات نالوں زیادہ درختاں دے پترہ نالوں زیادہ شبنم دی بوند نالوں زیادہ جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات مقدس تے دوستو ساڑھے تے اللہ تعالیٰ دا بڑا ہی احسان ہے بڑا ہی فضل ہے بڑی ہی خاص رحمت ہے کہ اللہ رب العالمین نے سانو سونے پیغمبر دا امتی بنایا ہے امتی ہونے دا ہر بندہ ہی دعویٰ کر دے تو خاص اللہ دا فضل ہے کہ اللہ پاک نے سانو بدعات و خرافات و محفوظ رکھ کے قرآن اور حدیث سے چلنے والا بنایا ہے میں آج تواڈے سامنے حاضر ہویا اللہ پاک دا احسان ہے اللہ پاک دا فضل ہے ساڑھے ایتھے جمع ہونے دا سبب ساڑھے بھائی حبیب الرحمان صاحب نے اللہ تعالیٰ انہوں تندرستی عطا فرمائے صحت عطا فرمائے ایمان والی لمبی زندگی عطا فرمائے مکمل اللہ تعالیٰ صحت یاب فرمائے اور انہاں دے والد صاحب ساڑھے بزرگ اللہ تعالیٰ انہاں دی قبر تے بے شمار رحمتہ دا نزول فرمائے شیخ عبدالواحد سلفی صاحب اللہ تعالیٰ انہاں دی درجات بلند فرمائے انہاں دی تمام دینی خدمات اللہ پاک اپنی رحمت نال قبول و منظور فرمائے میں کوئی نویاں باتاں نہیں لے کے آیا اوہی باتاں نے جڑیاں تسی پہلے خطباء کولوں پہلے علماء اکرام کو سندے آ رہے ہو اوہی باتاں بیان کرنیاں نے جڑیاں 1400 سال پہلے آقا کریم علیہ السلام نے بیان فرمائیاں صحابہ نے دسیاں محدثین نے اولیاء کرام نے بزرگاں نے ساڑھے تک باتاں پہنچائیاں نے میں بھی وہی 2-4 باتاں سنانیاں نے مطلب ہے ہوئے گا ہو سکتا میری بات سنانے نال اللہ تعالیٰ میری بھی نصیحت کر دے بخشش کر دے تو آڈی بھی نصیحت اور بخشش ہو جائے کوئی نوی بات نہیں ہر پھول دی خوشبو الگ کے ہر پھول دا انداز الگ کے ہر خطیب دا عالم دا بولن دا بیان کرن دا سمجھانے دا انداز اللہ پاک نے الگ الگ عطا فرمایا ہے شاید کسی دی بات اتر جائے دل اندر تو دنیا دی اندر دوستو ہر بندہ کسی نہ کسی فکر اندر مبتلا ہے کوئی بندہ
اس فکر اندر ہے کہ میں اچھا کاروبار بناواں، میرا سٹیٹس اچھا بنے، میرا نام اچھا بنے، میرا وقار اچھا بنے، میں مر مک جانا، میری پچھوں اولاد سکون وچ رہے۔ کوئی بندہ کاروبار دا سوچ رہا ہے، کوئی بندہ اولاد دا سوچ رہا ہے، ہر بندہ کسے نہ کسے فکر اندر مبتلا ہے۔ تو کوئی والدین اپنی بیٹیاں دے گھراں ورگے گھر نے، کوئی نویں بات نہیں، بیٹیاں دے رشتہ دے بارے پریشان نے، بیٹیاں دے رشتہ دے بارے پریشان نے، دل غم زدہ ہے، بچیاں کار اندر بوڑھیاں ہو رہی نے، عمر زیادہ ہو رہی، بچے پریشان نے، خود پریشان ہے، الغرض کسے نہ کسے پریشانی اندر بندہ مبتلا ہے۔ یا کوئی بندہ بیمار ہے، ساری رات بیچارے دی کھنگدیاں گزر جاندی، ساری رات بلاویں لیندیاں گزر جاندی، پریشانی دی عالم اندر، صبح پھر بیچارہ اٹھدا ہے، نماز پڑھدا ہے، ڈگدا ٹاندا، پھر بیچارہ دن کماں چ مشغول ہو جاندا ہے۔ بہرحال ہر بندہ پریشان ہے، ہر بندہ غم زدہ ہے۔ تو معاشرے نو سامنے رکھ کے سچی بات ہے بہت سارے موضوع میرے سامنے آ رہے ہیں جو ساڈے اندر ضرورت ہے، اگر گنانا شروع کریے پھر بھی تھوڑے پی جان گے، اتنے زیادہ نے، اتنی ساڈے اندر قباحتاں نے، ساڈے اندر کمزوریاں نے۔ اگر اسی ہر بات چھوڑ کے اپنے گھر دے ماحول ال ویکھیے تو ساڈا گھر دا ماحول میرا خیال ہے کہ 10% بھی دین دے مطابق نہیں ہے۔ ساڈے گھر اندر یہودیاں والیاں ہر چیز موجود ہے، ساڈا طریقہ یہودیاں والا، پھر ساڈیاں برتھ ڈےواں عیسائیاں والیاں، فلاں فلاں ہر طرح دے خرافات ساڈے گھر اندر موجود ہے۔ ایک مسلمان دے گھر اندر اگر اس بات کو پیچھے کر دئیے، میاں بیوی دا تعلق دیکھا جائے، میاں بیوی دا تعلق ٹھیک نہیں، میاں بیوی نہ محبت نہیں، سچی بات ہے، میاں بیوی دی محبت نہیں جی آج کل دنیا تے، اے رسمی کام چلدا پیا، بس بیوی ہے، بچے نے، کام چلانا، بندہ اپنی بیوی دے خوش نہیں، بیوی بندے دے خوش نہیں، رشتہ داری نو ویکھ کے، برادری نو ویکھ کے، بچیاں نو ویکھ کے بندہ آندا یار میں وقت پاس کرنا، کی کرے، میری بیگم پسند نہیں آئی، وہ بیگم آندی بندہ پسند نہیں آیا، ایسے معاملات ہی ساری زندگی بندہ ناشکری دی زندگی گزارتا رہتا ہے۔ پھر دونوں میاں بیوی دی کلیش بازی، بندہ آندا میں شوہر ہاں، میرا حق بنتا میں گھر اندر جناب آواں تو بیوی ایکٹیو ہو جاوے، مینوں خدمت میری کرے، فلاں کرے، فلاں کرے، بیوی آندی میرا شوہر میرا دھیان نہیں کرتا، شوہر آندا بیوی نہیں دھیان کرتی، ہمدردی ختم ہو گئی، احساس ختم ہو گیا، شریعت دا پتہ نہیں۔ جے شریعت نو ایسے میاں بیوی دے موضوع نو چھیڑ لیا جائے، یقین کرو ساڈے اندر بے شمار خامیاں نے، اسی کدی اس بات کو سمجھیا ہی نہیں۔ نبی پاک نے محبت دے تقاضے بھی دسے نے، اپنی بیوی دے منہ اندر پیار نہ لقمہ پاؤ تو تانوں نیکی لبے گی، کدی سوچیا ہی نہیں۔ اسی بیوی نو کیا ہی نہیں بھلیے میں تیرے منہ چ لقمہ پانا چاہنا، میں تینوں روٹی کھوانا چاہنا، بات سمجھے ہو؟ اے ساڈے اندر چھوٹیاں چھوٹیاں اتنیاں زیادہ کمزوریاں نے جس کی انتہا ہی نہیں ہے۔ کدی شوق نہیں رکھیا، کدی بیوی نو محبت نہ کیا ہے نہیں کہ بھلیے صاف ستھری ہو، سونی بن کے رہ، میں چاہنا میں گھر آواں تو خوش ہوئے، فریش ہوئے، بچے فریش ہوں، تو فریش ہوئے، اور میری نظر کسے وال جاوے ہی نہ، میری سوچ کسے وال جاوے ہی نہ۔ نہیں، عمر گزر گئی، کوئی پرواہ نہیں، کوئی لین دین نہیں۔ پھر ساڈے اندر کی مجبوری تو رشتہ نبھدا پیا، بندہ آندا یار رشتہ ہونا تو نہیں سی، پسند نہیں سی، بس ہو گیا، کم چل رہا۔ لیکن سب تو قیمتی دنیا دے اندر ماں باپ تو مجھے زیادہ قیمتی اور بہترین رشتہ ہے تو میاں بیوی دا ہے۔ ماں باپ دا الگ ایک مقام ہے، الگ ایک مرتبہ ہے، لیکن میاں بیوی دی ہمدردی جو اللہ پاک نے رکھی ہے وہ کسی اندر نہیں رکھی۔ لِتَسْكُنُوا إِلَيْهَا دے الفاظ اللہ پاک نے فرمائے نے، مودتاً فرمایا، رحمتاً فرمایا میاں بیوی نو۔ اور اسی طرح اگر بچیاں دی بات کی جائے، والدین دی تربیت دی بات کی جائے، والدین بچیاں دی تربیت نہیں کرتے، فکر کو نہیں، کدی اسی حاضری نہیں لگائی، بچیا کی کردا ہے، نماز پڑھدا نہیں پڑھدا، قرآن پڑھدا نہیں پڑھدا، اون جاندے بابا بڑے غصے والا، بابا بڑا غصہ کردا ہے، بابا گالاں بڑیاں کردا، بابے نے کدی نماز تو گھر غصہ کیتا نہیں ہے، سچی بات ہے، بابے نے گھر نماز تو کدے گالاں نہیں کڈیاں کہ نماز نہیں پڑھ دے، قرآن نہیں پڑھ دے، تلاوت نہیں کر دے۔ حضرات بہت ساریاں ساڈے اندر کمیاں کوتاہیاں نے، بہت ساریاں کمزوریاں نے، پتہ سب نو مر جانا ہے، پتہ سب نو مک جانا ہے، پتہ زندگی دا کوئی وسا نہیں، کسے ویلے بھی ساواں دی ڈور ٹوٹ سکتی ہے، لیکن پھر بھی فکر نہیں ہے۔ پھر آنے کوئی گل نہیں، وقت گزریا، خیر ہے، ہو جائے گی، خیر ہے، اے بس ہن شروع کرنے، اے بس ہن بس بندے بننے، اے ہن انشاءاللہ نمازی بن جائے گا، لیکن وقت گزری جا رہا ہے۔ حضرات میں جڑی بات کرنا چاہنا فکر آخرت دی حوالے نال، اگر اسی آخرت دی فکر کر لیے تو یقیناً ساڈے ہر طرح دی برائیاں ختم ہو جان گیاں، ہر طرح دی کمزوریاں ختم ہو جان گیاں جی اسی آخرت دی فکر کر لیے۔
میں اگے عرض کر چکا جی چھوٹے چھوٹے موضوع دسیے پھر انہاں موضوع دسن والی بات ہو جائے گی، اصلاح والی بات نہیں۔ بہرحال اپنے اندر اصلاح پیدا کیجئے، اپنا محاسبہ کیجئے۔ اللہ نے مینوں اتنی زندگی دیتی ہے، اج موت آ جائے میرا رب مینوں پوچھے 10 بندیاں کی کر کے آئی، میرے کو کی جواب ہے؟ ایک وقت ہوندا سی جڑا نمازی سی نا، اسی تے پڑھیا حدیثاں اندر کتاباں اندر تاریخ اندر جڑا بندہ نمازی سی اے چیز ضرور نال پڑھیے، کوئی تہجد بھی پڑھدا سی، تہجد گزار ضرور ہوندا سی۔ جے 100 نمازی نے نا 100 چوں 90 95 تہجد گزار بھی ہے سن، لیکن اج سانو تہجد دا بھی شوق نہیں، نفل نوافل دا شوق نہیں، ذوق ہی کوئی نہیں۔ بہرحال دوستو آخرت دی فکر اسی کریے، سارے سارے معاملات درست ہو جان گے۔ نبی پاک نے فرمایا عقل مند دنا بندہ دانشور بندہ او جڑا موت نو یاد رکھتا ہے، اس بات دی فکر رکھتا ہے کہ میری موت آ جانی، میں ختم ہو جانا، میں مر جانا۔ فرمایا کہ نماز پڑھ دے، آپ نے فرمایا جی سمجھو کہ میری آخری نماز ہے، پتہ نہیں دوسری نصیب ہی ہونے کے، اور سجدہ کر دے سمجھو میرا آخری سجدہ ہے، دوسرا سجدہ پتہ نہیں نصیب بھی ہونا کہ نہیں ہونا۔ آئیے بلا تمہید میں اپنی گفتگو شروع کرنا چاہنا۔ میرے تساں دے پیارے میں وہ پیغمبر جناب محمد، درود سارے کھل کے پڑھا کرو، جناب محمد صلی اللہ علیہ وسلم۔ میں درود اسنا پڑھا دوا، قدرت دے شاہکار محمد، بولو بولو صلی اللہ علیہ وسلم، صلی اللہ علیہ وسلم، دکھیاں دے غم خار محمد، بولو صلی اللہ علیہ وسلم۔ او بنڈیا جس نے پیار خزانہ سی نفرتاں بن دے، نفرتاں تقسیم کرنے، او بنڈیا جس نے پیار خزانہ، اے مولیا جس نے سارا زمانہ، صلی اللہ علیہ وسلم۔ میرے آقا دی آیا کیسا انقلاب آیا، اے نسیا کفر تے شرک مکالا، اے چار چوفیرے ہویا اجالا، بھئی آگے آ سونی صورت والا، صلی اللہ علیہ وسلم۔ اجڑی پیسی ہے کل خدائی، سونا آیا تے جگ تے رونق آئی، اے کل عالم تے رحمت چھائی، صلی اللہ علیہ وسلم۔ اللہ پاک نے فرمایا کل من علیہا فان وَيَبْقَى وَجْهُ رَبِّكَ ذُو الْجَلَالِ وَالْإِكْرَامِ۔ فرمایا لوگو اے کائنات دا نظام ختم ہو جانا، کل من علیہا فان، فرمایا ہر چیز ختم ہو جانی، ہر چیز فنا ہو جانی، اے تیریاں گوٹھیاں بلڈنگاں کاراں محلے ختم ہو جانے نے، اے تیرے ناز و نخرے سب مٹ جانے نے، اے دنیا تے کوئی چیز نہیں رہے گی، ہر چیز ختم ہو جائے گی، ہر چیز مٹ جاوے گی، وَيَبْقَى وَجْهُ رَبِّكَ ذُو الْجَلَالِ وَالْإِكْرَامِ۔ فرمایا ذات رہنے والی تے رب دی ذات باقی رہنے والی، کوئی دنیا تے ہمیشہ نہیں رہے گا۔ حضرات زندگی دا پتہ نہیں کیڑے ویلے ختم ہو جاوے، اے زندگی دیاں ڈوراں کس ویلے ٹوٹ جانا، اس دا کوئی وسا نہیں ہے۔ جہانہ دی رحمت جناب محمد صلی اللہ علیہ وسلم دے سینہ تے نازل ہونے والا قرآن، اللہ پاک نے اس طرح فرمایا کل نفس ذائقۃ الموت ثم الینا ترجعون۔
فرمایا لوگو ہر بندے تے موت آ جانی، ہر بندے نے ختم ہو جانا، ہر جاندار چیز نے موت کا جک لینا، اے نہ سمجھو مران گے تو مٹ جاواں گے مک جاواں گے، فرمایا نہیں ثم الینا ترجعون، فرمایا تسی سارے دے سارے ساڈے سامنے جمع ہو جاؤ گے، ساڈے سامنے آؤ گے، ساڈے کول آ جاؤ گے سارے، پھر حساب ہوئے گا 10 بندیاں کی دنیا تے کردا آیا، کیڑے پاپڑ ویلے کیڑیاں نیکیاں کیتیاں نے۔ حضرات اج وقت اس وقت دی قدر کر لو، ویکھ لو گبرو جوان دنیا تو جا رہے نے، جوان بھی جا رہے، بچے بھی جا رہے، بوڑھے بھی جا رہے، اے موت نہیں کسے دی سکی، اے موت نہیں ویکھ دی، اے چھوٹا وے لے جاواں ماں روے گی، ماں لے جاواں چھوٹے رون گے، اے موت تیریاں مجبوریاں نہیں ویکھ دی، او یارا اے موت جیڑی تیریاں لوڑاں تھوڑا نہیں جے ویکھ دی، اے موت کچھ نہیں ویکھ دی، تیرا حسن نہیں ویکھ دی، تیری جوانی نہیں ویکھ دی۔ اللہ اکبر کبیرہ، حضرات غور کر دے جانا، توجہ کر دے جانا، او سونے سونے تے من مونے چہرے، منہ ویکھیاں پکھ جاوے، سونے سونے تے من مونے چہرے، منہ ویکھیاں پکھ جاوے، او قبر دے ہیٹھ منا من مٹی تھلے، ان شکل نہ چیتے آوے، ایتھوں اٹھن جنازے گبروں دے، ایتھوں اٹھن جنازے گبروں دے، گل پین لباس فقیراں دا، او پھڑڑے تے لیراں جسم دیاں، بس روے نشان سریراں دا، ایتھے رونا پوے شہزادیاں نو، او مندہ حال جے وزیراں دا۔ حضرات کوئی پتہ نہیں کس ویلے سامان دی ڈور ٹوٹ جاوے، میں فکر دی بات دسنا چاہنا، میرے تساں دے پیارے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا، صحیح البخاری اندر حدیث موجود ہے، آپ فرماندے نے عبداللہ کل فی الدنیا کأنک غریب او عابر سبیل، عبداللہ اے دنیا تے زندگی میں گزارنی ہے جیویں کوئی مسافر بندہ زندگی گزاردا، اے دنیا تے ایویں رہنا جیویں کوئی اجنبی بندہ زندگی گزاردا، اے دنیا نہ دل نہیں لانا، دنیا نہ محبتاں نہیں کرنیاں، دنیا نہ پیار نہیں کرنا، او لوگوں اپنا محاسبہ کرو نا، سانو دنیا نہ پیارے، سانو پیسے نہ پیارے، سانو دنیا نہ محبت ہے، لیکن آخرت دی کوئی فکر نہیں ہے۔ پیارے عبداللہ کی کر دے جس ویلے شام ہونی نا، وَإِذَا أَمْسَيْتَ شام ہوگی بچیاں نو بلا لینا، او میرے بچیو وَإِذَا أَمْسَيْتَ فَلَا تَنْتَظِرِ الصَّبَاحَ، صحیح البخاری دے الفاظ نے فرمایا بچیو شام کر لئیے، ہن صبح دا انتظار نہیں کرنا، پتہ نہیں صبح تک زندگی رہنی کہ نہیں رہنی، صبح واسطے آسا امیدہ نہیں کرنی، رات سو جانا، کدے سون لگیا خیال آیا جی اب میں سون لگا سو جانا، اکھاں بند ہو جانیاں، پتہ نہیں کی بندہ صبح جاگ آنی کہ نہیں آنی، بے شمار ایسے واقعات ہوئے نے، جناب ستے نے جناب صبح اٹھے نہیں گیا۔ اب پچھلے دنہ گجرات اندر کاری صاحب ساڑھے بڑے پیارے، میرا خیال کو 2-4 مہینے ہو گئے نے، ستے نے فجر پڑھا کے 9 بجے جنازہ پڑھان جانا، کہہ رہے نے میرے کھبے بازو نو درد ہو رہا، بڑے اچھے شہزادے خطیب کہہ رہے نے بازو نو درد ہو رہا ہے، تے جناب فجر دی نماز پڑھائی، ساتھیاں نو کہنے لگے میں جا کے لیٹن لگا، میں جنازہ بھی پڑھانا ہے، 9 بجے جنازہ پڑھانا، اے نہیں پتا 9 بجے اپنے بھی پڑھیا جانا ہے۔ اللہ اکبر، اے چند دنہ دی بات ہے ساڑھے اپنے گجرات اندر لوگوں، اے پتہ نہیں چلنا کس ویلے ختم ہو جانی زندگی، کدھر جانیے تیری آسا امیداں، کدھر جان گیا تیریاں سوچاں، اپنے تعلقات اچھے بنا، اپنے معاملات اچھے بنا، جدو مرے
تیرے تعلق والے کہن یار بندہ چنگا سی، اندے اندر خامیاں کوئی نہیں سی، اے جناب گالاں دین والا نہیں سی، کدے غیبت نہیں کیتی، کدے چغلی نہیں کیتی، کدے کسی دا دل نہیں دکھایا۔ او لوگو اسی مسلمان جڑے ایک دوسرے نال مقابلے بازیاں کرنے، ہاں ہاں پرا پرا نال مقابلے بازیاں پیا کردا وے، پرا پرا دا قاتل بن گیا، پرا پرا دا دشمن بن گیا، باپ بیٹے دا دشمن بن گیا، پرا بھیڑاں دے دشمن بن گئے نے، او مامے چائے چاچے تائے سارے ایک دوسرے دے دشمن بن گئے نے۔ او لوگوں نہیں نہیں اپنے دل نو بڑا کرو، شٹانکی شٹانکی دل نے، میں کہا کرنا شٹانکی شٹانکی دل نے تے اللہ دی قسم مڑا مڑ وچ بغض تے کینے تے نفرتاں سی رکھیاں نے۔ اللہ اکبر۔ حضرات غور کر دے جانا، جس ویلے صبح ہونی پھر بچیاں نو بلا لینا، بچیو صبح کر لئی ہن شام دا انتظار نہیں کرنا، پتہ نہیں شام تک زندگی رہنی کہ نہیں رہنی۔ حضرات دسن دا مطلب ساڈا وی حق بندا ہے اسی اپنے بچیاں دی پرورش کریے، اپنے بچیاں دا محاسبہ کریے، او کدی اپنی بیوی نال بہ کے گلاں تے کریے، بیوی بھلی آخرت دی تیاری کر لا، بھلی میرے اندر بھی کمزوریاں نے، نمازاں رہ جاندیاں نے، او تیرے کو بھی نمازاں رہ جاندیاں، نماز نہیں جے چھڑنی، ساڈے کو اور ہے ہی کچھ نہیں، بس نماز ہی رہ گئی۔ سچی بات ہے، ساڈے کو کچھ نہیں رہ گیا، نماز رہ گئی، نماز دے بھی اسی پابند نہیں ہو سکتے۔ حضرات غور کر دے جانا، جنہاں نے آخرت دیاں فکراں کیتیاں نے، اللہ اکبر کبیرہ، پیارے عبد الرحمن بن عوف رضی اللہ تعالی عنہ کس آخرت دی فکر کر دے نے؟ کون عبد الرحمن بن عوف؟ جناب مکے تو آ رہے نے مدینہ ہجرت کر کے، جناب ہجرت کر لگ دے نے، مکے والے نے کیا عبد الرحمن اے بیوی جیڑی ہے ساڈی بچی ہے، بیوی بھی چھڑ جا، اے سواری جڑی لے کے جا رہے ہیں سواری بھی چھڑ جا، بچہ جڑا لے کے جا رہے ہیں بچہ بھی چھڑ جا، سامان بھی چھڑ جا، سارا مکے دا سامان ہے، جے جانا چاہنا تے تو صرف کلا تنہا جا سکدا میں، سب کچھ قربان کر کے مدینے آ جاندے نے۔ مدینے اللہ نے بڑیاں شاناں دیتیاں، بات لمبی ہو جاوے گی۔ پھر ایک وقت آیا دسترخوان موجود ہے، کھانے لگے نے، روزے دی حالت اندر ہے، جس ویلے انہیں قسم دے کھانے دے کے پیارے عبد الرحمن دی آنکھاں چو چم چم آنسو آ جاندے نے، رون لگ پیندے نے۔ ساتھی آندے عبد الرحمن ہے کوئی رون دا ٹائم ہے؟ عبد الرحمن کہنے لگے لوگو میں روانا تے کی کراں، اج میں ایڈے سونے کھانے وے کے رون آ رہا وے، میں نبی پاک نال مل کے جہاد کیتا، نیکیاں کیتیاں، دین قبول کیتا، اسلام قبول کیتا، اج رو اس وجہ تو ریاواں ایڈے سونے کھانے کیتے، عبد الرحمن دیاں نیکیاں دا بدلہ کھانے اندر تے نہیں آ گیا، میں کتی آخرت تو محروم نہ رہ جاواں، سانو پتہ ہی نہیں حلال حرام دی تمیز ہی کون نہیں۔ ھذا من فضل ربی لکھیا، فضل رب دا، سب تے فضل رب دا ہی ہے، لیکن اسی اپنا محاسبہ کرنے کی کوشش نہیں کی، کدوں بنا گے، کدوں سدھراں گے، کدوں سمجھاں گے، کدوں آخر وقت آنا۔ رب دا قرآن بھی کہہ رہا ہے أَلَمْ يَأْنِ لِلَّذِينَ آمَنُوا أَن تَخْشَعَ قُلُوبُهُمْ لِذِكْرِ اللَّهِ، او لوگو کیا حلیو وقت نہیں آیا تواڈے دل پھر جان، او کیا حلیو وقت نہیں آیا تواڈے دل قرآن والا آ جانا، کدوں وقت آنا ہے جدو تواڈے دلاں دے پاسے پلٹن گے، دین والا آ جان گے، اسلام والا آ جان گے، کدوں وقت آنا ہے؟ حضرات غور کر دے جانا، میرے تساں دے پیارے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دا پیارا صحابی عبداللہ بن رواحہ رضی اللہ تعالی عنہ اس طرح کار اندر بیٹھے نے، بیوی نہ محبت دیاں باتاں پہ کر دینے، پیار دیاں باتاں پہ کر دینے، اچانک اکھاں چوں آنسو آ جاندے، رون لگ پیندے نے، روئی جا رہے نے، روئی جا رہے نے۔ بیوی پوچھ دی سرتاج جی ہن تے محبت دیاں باتاں پہ کر دے سو، اچانک تواڈیاں اکھاں چوں آنسو کس وجہ تو آ گئے نے؟ پیارے عبداللہ
अब्दुल्ला कहने लगे अल्लाह वालिए मैनू कुरान दा एक मुकाम याद आ गया। हजरात असी कुरान पढ़ने पर कुरान दे मुकाम भुल चुके हैं, कुरान भुल चुके हैं। कहंदे मैनू कुरान दा एक मुकाम याद आ गया, अल्लाह दा एक फैसला याद आ गया। रब दा फैसला एवे ना, अल्लाह अकबर कबीरा, अल्लाह दा फैसला याद आया है कि हर बंदे ने, हर बशर ने, हर इंसान ने, हर आम ने, खास ने पुल सिरात तो गुजर के जाना वे। हर बंदे ने पुल सिरात तो गुजर के जाना। अल्लाह दा हतमी फैसला है। सूरह मरियम दे अंदर अल्लाह ने फैसला कर लिया वे। अज मैं रो इस वजह तो रहा वां कि वो पुल सिरात कैसा होएगा। सही मुस्लिम अंदर हदीस मौजूद है, वाल तो बरीक है, तलवार दी तार तो ज्यादा तेज है। उस दे इर्दा गिर्द कुंडे लगे होंगे। अब्दुल्ला दे गुनाह बड़े ने, कमियां बड़ियां, कमजोरियां बड़ियां ने, पता नहीं की मामला बनेगा। अंधेरी रात होएगी, अंधेरा छाया होएगा। पुल सिरात तो गुजर के जाना, वाल तो बरीक है, तलवार दी तार तो ज्यादा तेज है। और इस वजह तो रियावा जेड़े कुंडे लगे होंगे ना, लोग गुनाहगारां नूं खिच के अपने अंदर सुट लैणगे। ऐ मेरा दिल रो रहा डर के, की बनेगा। अल्लाह अकबर कबीरा। लोगो सानू डारी को नहीं। इन्नी बात कीती ते बीवी दी अखां चों भी आंसू लग पेंदे ने। बीवी भी रोई जा रही, दोनों मियां बीवी। कैसा समा होएगा, वो रो रहे होंगे, मैं समझना मेरा रब मुस्कुरा रहा होएगा कि मेरे बंदियां नूं किन्नी फिक्र है, मेरे बंदे किन्नी फिक्र अंदर जनाब जहन्नम तो बचन की कोशिश पे कर दे। लोगों सानू कदे फिक्र ही नहीं। वो कदे असी कीती, मियां बीवी ने बह के कबर नूं याद कीता है। वो कदे क्या मौत आ जानी, मर जाना, मुक जाना, भलीए तैयारी कर ला, बच्चों की तरबियत कर ला। हजरात पता नहीं किस वेले ना सावां दी डोर टुट जानी है। कई एक ऐसे वाकयात मौजूद ने, अचानक मौतां आ गईयां ने, शादियां रखियां ने। साडे अपने पिंड दा वाकया, अपने पिंड दा वाकया, मुल्तान दा इलाका साडा, खानेवाल जहानिया मंडी, साडे अपने पिंड दा वाकया की है जनाब। बाप नूं कुछ हो जांदा, बेहोश हो जांदा, डेरे ते रहिंदे ने जनाब, दौड़दे ने भतीजे जनाब, जल्दी दे ने चाचे नूं बुलांदे ने, चाचा आके देख अब्बू नूं की होया। आके वेखदे ने अपने भरा दे मुंह ते मुंह रखदा है, ओ भी फोत हो जांदा। एक मौके ते दो जनाजे एक घर दे अंदर, बाकी गड्डियां दे मामलात हादसा जेड़े हुंदे ने वो अलग बात है ना, घर दे अंदर अचानक ही मामला। हजरात पता नहीं किस वेले डोर टुट जावे। दुनियादारी ते याद है, मुकाबले बाजियां करनियां याद ने, हसद करने याद ने, लड़ाइयां करने याद ने, भरावां नाल मुकाबले करने याद ने, कंधा मारनियां याद ने। ओ नहीं याद ते आखरत को नहीं याद। मैं कहा करना और रख याद कफन दिया बंदां नूं, कर याद कबर दियां कंधां नूं। ओ छड़ जाना इज़न पर ज़ंदां नूं, कहो ला इलाहा इल्लल्लाह। नहीं मौत किसे नू छोड़ दीजे। ओ यारो है मौत ने नहीं वेखना, तेरा हुसन नहीं वेखना, तेरिया मजबूरियां नहीं वेखनिया। ओ तेरी छोटी छोटी औलाद नू नहीं जे मौत ने वेखना, तेरे छोटिया बच्चियां नू नहीं जे वेखना। ओ नहीं मौत किसे नू छोड़ दीजे। ओ तेरे इस बुढ़े बाप नू भी नहीं मौत ने वेखना कि बाप बूढ़ा वे जवान पुत्र ले जावा, बाप रोंदा रह जाएगा, बिलकदा रह जाएगा। ओ नहीं मौत किसे नू छोड़ दीजे। ऐता चुन चुन कलियां तोड़ दीजे। ओ मुख प्यारे आंदे जा मोड़ दीजे। कहो ला इलाहा इल्लल्लाह। ओ कई खाली हो गए वेड़े ने, जिन्ना घरां चो बाप दा साया उठ जावे, जवान पुत्र चले जावे, मां चले जावे, सारे रिश्तेदार इकट्ठे हो जान, अल्लाह दी कसमें कर फिर भी खाली लगदा वे। ओ कई खाली हो गए वेड़े ने, ओ कई मापे मुख मोड़े ने, ओ कई जुदा हो गए जोड़े ने, ओ
कईया हथी पुत्र तोरे ने को ला इलाहा इल्लल्लाह। हजरात पता नहीं जे चलना केड़े वेले तेरी सावां दी डोर टुट जानी है। अज वक्त इस वक्त दियां कदरां कर लो, अज वक्त इस वक्त दी फिक्र कर लो। ऐ ते मेरी तेरी बात है ना, जहाना दी रहमत जनाब मुहम्मद रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम भी आखिरत दियां फिक्रां किस अंदाज न कर देने। नबी पाक अपनी हर नमाज अंदर पढ़िया कर दे, अल्लाहुम्मा इन्नी अऊज़ु बिका मिन अज़ाबिल कब्र व अऊज़ु बिका मिन अज़ाबि जहन्नम। पर सानू रब्बी जल नु तिलावा आंदी कोई नहीं। हजरात दुआ जरूरी याद करनी थी। सही मुस्लिम अंदर पढ़ रहे साडे उस्ताद हदीस बयान करते कहन लगे एक सहाबी ने नमाज पढ़ी, सहाबी दे बेटे ने नमाज पढ़ी, जल्दी सलाम फेरता। पूछा भाई की पढ़िया तू इन्नी जल्दी सलाम फेरता? दसिया मैं फलां फलां दुआ पढ़ी। आपने फरमाया कब्र तो पनाह नहीं मंगी, अल्लाहुम्मा इन्नी औज़ु बिका मिन अज़ाबिल कब्र नहीं पढ़ी? जी नहीं पढ़ी। आपने फरमाया दोबारा नमाज पढ़। नबी पाक सानू दुआ इस तरह याद करवाते जिस तरह कुरान पाक की सूरत याद करवाई जाती, पर सानू पता ही नहीं, फिक्र ही नहीं। जहाना दी रहमत भी कब्र तो पनाह मंगदे ने। नबी पाक भी पढ़िया करदे ने रब्बना आतिना फिद दुनिया हसनतन व फिल आखिरति हसनतन व किना अज़ाबन्नार। ओ यारो कब्र दे अज़ाब तो पनाह मंगया करो। इधर वेख लो प्यारे उस्मान रज़ी अल्लाह तआला अन्हु जिन्होंने नबी पाक ने फरमाया साहबा उस्मान कोई अमल ना भी करे ते तामी जन्नती है। उस्मान फिर भी जन्नती है। नबी रहमत सल्लल्लाहु अलैहि वसल्लम इस तरह कब्रस्तान अंदर बैठे ने, आ फरमांदे ने ओ मेरे साथियों, ओ मेरे भरावो, ए कब्र दी तैयारी कर लो, किसी ने नहीं रहना, मर जाना है, मुक जाना में। आप आखिर दियां बातां करदे ने, साहबा इकराम दी अखां चों आंसू गिरदे ने। साहबा बयान करदे ने नबी पाक ने इतनी इबादत करके इतना रोए ने, आप दे आंसू जमीन ते गिरदे ने, जमीन तार हो जांदी है, गिल्ली हो जांदी है, पर सानू कोई फिक्र ही नहीं। अपने हत्थां नाल दफन कर रहे, फिर भी मन मानियां, फिर लड़ाइयां, फिर साडे छटांगी छटांगी दिलां अंदर मना मन बुग़्ज़ ते कीने ते हसद ने। हजरात प्यारे उस्मान रज़ी अल्लाह तआला अन्हु किस तरह रोंदे ने, साहबा बयान करदे ने उस्मान जी नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम या वैसे कोई जिक्र हुंदा वे ते जनाब जिस वेले कब्र दा जिक्र हुंदा तुसी बहुत ज्यादा रोंदे हो, जहन्नम दा जिक्र हुंदा रोंदे हो, घट रोंदे हो, मौत दा जिक्र हुंदा आखिरत दी बात हुंदी रोंदे हो, घट रोंदे हो। जिस वेले कब्र दा जिक्र हुंदा तुहाडियां अखां चों आंसू आ जांदे ने बहुत ज्यादा, और तुहाडी दाढ़ी आंसुआं नाल तार हो जांदी है। हज़रत जी की मामला वे? प्यारे उस्मान फरमांदे लोगो मैदाने महशर अंदर भी लोग होणगे और दुनिया ते मौत दे टाइम भी लोग होणगे, लेकिन कब्र अंदर जाना ते सिर्फ तन तन्हा जान होवेगी, कोई साथ नहीं होएगा। लोगों सानू हर चीज दा पता वे, लेकिन फिर भी असी दीन तो दूर हाँ। हर शय दा पता की बयान करिए अल्लाह दी कसमें, हर चीज दा पता, मर जाना मिट जाना, कल्लिया होना कब्र अंदर, किसी ने नाल नहीं होना, फिर भी फिक्र नहीं। कदों फिक्र आनी है, आखिर कदों समझांगे? सोचने वाली बात है, सवालिया निशान है। आखिर कदों असी अपनी फिक्र करनी, कदों सलाह करनी? दुआ करो अल्लाह साडी इस्लाह फरमाए, अल्लाह साडे दिल बदल देवे, साडे दिलों में अल्लाह ईमान ना मुनव्वर फरमाए। हजरात बात ना चली जावे, प्यारे उस्मान रज़ी अल्लाह तआला अन्हु भी रो रहे ने, अल्लाह अकबर कबीरा। साहबा इकराम भी आखिरत नूं याद करके रो रहे ने, किते प्यारे उस्मान रो रहे ने, किते प्यारे अब्दुर्रहमान रो रहे ने, और किधरे जहाना दी रहमत अलैहिस्सलातु वस्सलाम आखिरत नूं याद करके रो रहे ने। लोगो अज वक्त इस वक्त दी कदर कर लो, ए वक्त दोबारा नहीं जी आना, पता नहीं किस वेले जिंदगी मुक जानी है ना। ओ कोई आज टुरिया कोई कल जावे, ऐता दुनिया आनी जानी है, ऐता दुनिया आनी जानी है।
اج ٹردے آ ویکھے لوگاں نو او کل واری تیری آنی ہے ایتھے بیٹھ صدا نہ رہنا ہے ایتھوں ایک دن چلنا پینا ہے اے زندگی تیری مک جانی او اندی جھوٹی او کوڑ کہانی ہے کوئی آج ٹریا کوئی کل جاوے ایتا دنیا نہیں جانی ہے چھڑ ایتھے ہی سب کچھ جانا ہے اے جڑیاں بلڈنگاں بنا رہے ہیں محل بنا رہے ہیں نبی پاک نے فرمایا انسان تیرے نہ تین چیزاں جان گیاں تیرا مال جائے گا مال کی یہ چار پائی ایک کفن ہے تیرے رشتہ دار جان گے تیسری چیز فرمایا تیرا امال جائے گا دو چیزاں واپس رہن گیاں آ جان گیاں ایک چیز تیرے نال قبر اندر جائے گی حضرات میں تو اپنے انداز نہ کیا کرنا لوگوں کادا مان کر دے ہو کادا غرور ہے کادا تکبر ہے او تو کروڑا پتی ہیں کھربا پتی ہیں جدو تو مرنا میں اللہ دی قسمیں کسے نے نہیں کہنا کہ کار دی چار پائی تے لے کے جاؤ سب نے کہا لے آؤ جی مسیح تو چار پائی لے کے آؤ کیڑی چار پائی او جیڑی مسجد جو چندہ کٹھا کر کے 100 50 10 20 500 لے کے جمع کیتے سن اس چندے دی چار پائی تے تینوں لے جایا جا رہا ہے تیرا غرور کدھر جائے گا تو کہنا میں کروڑا پتی ہیں پھر اے تے چار پائی دی بات آگئی تینوں کفن بھی تیری تنخواہ جو نصیب نہیں جائے اور تیرے مال جو تیرا کفن بھی تینوں اللہ دی قسمیں کوئی نہیں جائے نصیب کیا بزرگ جان دے رہے جس ویلے فوت ہو جائے نا کوئی آندن جی کفن میں دماں گا کڑوں والے آندے جی اسی دماں کفن سسرال آندے جی اسی دماں کے کفن کوئی بھی نہیں کہندا کہ بھئی اتنا کچھ کمایا اپنے پیسے جا بھی کفن لوے گا بیٹے بھی کفن نہیں لے رہے کوئی لینے نہیں دیندہ کدھر جائے گا تیریاں اکڑا غرور متکبر تیرا وہ چھاڑے تھی سب کچھ جانا ہے وہ جا ملنا قبر ٹکانا ہے وہ تیری ہر شے تھے رہ جانی وہ کوئی چیز بھی نال نہ لے جانی ہے کوئی آج ٹریا کوئی کل جاوے ایتا دنیا آنی جانی ہے حضرات رب دا قرآن فرما رہا کل من علیہا فان ویبقا وجہ ربک ذو الجلال والاکرام فرمایا لوگو ہر چیز فنا ہو جانی ختم ہو جانی رب دی ذات باقی رہنی ہے کل نفس ذائقۃ الموت ثم الینا ترجعون او تسی سارا نے ساڈے کول آ جانا وے کتے رب دا قرآن اس طرح فرما رہا اللہ پاک فرما رہے نے اللہ اکبر کبیرہ اذا زلزلت الارض زلزالہا وَأَخْرَجَتِ الْأَرْضُ أَثْقَالَهَا وَقَالَ الْإِنسَانُ مَا لَهَا فرمایا زلزلے آ جان گے زمین ختم ہو جاوے گی زمین اپنیاں خبراں کڑ دوے گی اپنے عمل سارے کڑ دوے گی انسان کہے گا ہائے ہائے زمین نو کی ہو گیا جتھے جتھے میں ظلم کیتا زیادتی کیتی زمین پہ بول کے دس دیے اللہ اس پاپی نے فلاں بھی گناہ کیتا اللہ فلاں جگہ تے غلط کم کیتا اللہ فلاں جگہ تے نیکی کیتی فلاں جگہ تے برائی کیتی ہے نا وہ جس سورت یاسین پڑھی اللہ پاک فرماندے نے اے تیرے ہاتھ بھی بولن گے تیرے کان بھی بولن گے تیرے پیر بھی بولن گے اے بول بول کے دسن گے اللہ اے بندہ اے کچھ کردہ رہا وے اللہ انہا ہتھانا زیادتیاں تے ظلم کردہ رہا وے اللہ انہا ہتھانا لوگاں دے حق کھاندہ رہا وے اللہ انہا پیران دے نال چل چل کے جناب برائی دی طرف جاندہ رہا وے پھر لوگوں واپسی دا کوئی معاملہ نہیں جے ہونا انسان کہے گا
یا ویلتا اللہ بڑا ہی افسوس ہے، اللہ ایک واری بھیج دے دنیا تے، اللہ ہائے بڑا افسوس ہے مینوں جے سورۃ شعراء پڑھیے، اللہ مینوں بڑا ہی افسوس ہے کاش کہ میں دنیا تے چلے جاواں، اللہ میں دوست نو فلاں فلاں بندے نو اپنا دوست نہ بنانا، فلاں فلاں بندے نو دوست نہ بناندا تا اج میری اصلاح ہو جاندی، میں کسی چنگے نمازی نو دوست بنا لینا، اور لوفراں نو دوست بنا کے لوفراں نو دعوت دو نماز دی، دین دی دعوت دو، ہر بندے دا کام ہے، ہر فرد دا کام ہے کہ دین اسلام دی دعوت پھیلائے اور لوگاں تک پہنچائے، اسی نے بس مولویاں دا ہی کام ہے۔ نہیں بعد فرمایا بندہ اللہ تعالیٰ اس بندے دے چہرے نو تور و تازہ رکھے جڑا میرا پیغام لوگاں تک پہنچاتا ہے، سندا اس تے عمل کردا پھر لوگاں تک پہنچاتا ہے۔ اسی اپنے گھر تک نہیں سچی بات پہنچائی دا، سانو پتہ ہی نہیں ساڈے بچے نو غسل دا طریقہ آندا کہ نہیں، سچیاں گلاں تے کھریاں جے، سانو پتہ ہی نہیں ساڈے بیٹا جوان ہو گیا انہوں غسل دا پتہ ہے کہ نہیں، سانو پتہ نہیں ساڈی بیٹی نو غسل دا طریقہ آندا کہ نہیں، ساڈی بیوی نو صحیح معنی نال سنت دے مطابق آندا کہ نہیں، کادے رونے روئیے کادے دکھ روئیے، پھر اسی نے حالات نہیں بہتر، پھر بندہ آندا میرا گھر وڑن نو دل نہیں کردا، میرا گھر چ دل نہیں لگدا، طبیعت اندر چڑچڑا پن، طبیعت اندر نحوست بڑی ہے، ہر جگہ تے مایوسی مایوسی ہے، چہرے تے رونق نہیں آندی، بڑا پریشان، وجہ کی ہے؟ میں ایک ہی نچوڑ کڈیا جیڑا بندہ اس چیز کا شکوہ کردا میں سمجھنا اس بندے نو غسل جنابت دا صحیح طریقہ نہیں آندا، جس بندے نو غسل جنابت دا طریقہ نہیں، باہروں ٹیپ ٹاپ جنی مرضی کر لے، او جے تیرا اندر ہی نہ پا کے کدی تیری ٹیپ ٹاپ کام کرے گی۔ اسی اپنے بچیاں دا محاسبہ نہیں کیتا، اسی اپنے بچیاں نو کدی نماز تک نہیں خود یاد کروائی کہ کوئی باپ کہے جی میں اپنے بیٹے نو خود نماز یاد کرائی، مولویاں دا کام ہے پڑھانا، او پڑھان یاد کران نہ کران، اسی تنخواہ دینی، اسی جناب ماہانہ فیس دینی یا کوئی چندہ دینا، بس ساڈا اتنا ہی کام ہے، رات آخر کدو فکر کران گے۔ دعا ہے کہ اللہ پاک ساڈا خاتمہ بالایمان فرمائے، سانو آخرت دی تیاری کرنے دی توفیق دا فرمائے۔ اج وقت اس وقت دی قدر کر لو، ہر بندہ کہندا کل تو شروع کران گے، کل تو نہیں، اج تو نہیں، ہن تو ہی اپنے اندر تبدیلی لے کے آؤ، وعدہ کرو انشاءاللہ اسی اپنے بچیاں نو پوچھاں گے غسل دا طریقہ، شرم آ رہی تے بات ہی کوئی نہیں، جے شرم آندی تے قاری صاحب دی ڈیوٹی لگا دو کسی دوسرے تیسرے دی، اپنی بیوی نو غسل جنابت دا طریقہ سمجھاؤ، بچیاں نو پتہ چلے۔ دعا ہے کہ اللہ تعالیٰ ساڈا خاتمہ ایمان فرمائے، ساڈے دلاں نو اللہ تعالیٰ ایمان دے نال منور فرمائے۔ یا رب لک الحمد کما ینبغی لجلال وجهک وعظیم سلطانک، اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد، اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد، حسبنا الله ونعم الوكيل، نعم المولى ونعم النصير، یا حی یا قیوم برحمتک نستغیث۔ اے اللہ سے بڑے گناہگار ہم، بڑے سیاکار، اپنی رحمت نہ معاف فرما، اللہ ساڈے دلاں نو ایمان نال منور فرما، اللہ ساڈے دل بڑے سخت ہو گئے، مزاج بڑے سخت ہو گئے، اللہ اسی گل گل تے لڑائی جھگڑا غصہ کر جائیدا، اللہ ساڈے دلاں نو نرمیاں عطا فرما، اللہ جنہ کراں دے لڑائیاں جھگڑے فساد نہ کراں دے سلوک اتفاق پیدا فرما، اے اللہ جو بچے والدین دے نافرمان اللہ انہاں نو فرمان بردار بنا، اے اللہ جو بزرگ اولاد دی وجہ تو پریشان اللہ انہاں دیاں پریشانیاں دور فرما، اے اللہ جو والدین اپنی بیٹیاں بیٹیاں دے رشتیاں دے بارے پریشان اللہ بہترین سبب پیدا فرما، اللہ جو بیٹیاں اپنے گھراں اندر دکھی نے پریشان اللہ انہاں بیٹیاں دے دکھاں نو سکھاں اندر تبدیل فرما، اے اللہ جننے تیرے بندے تیرے گھر اندر بیٹھے نے اللہ سب دانا قبول فرما، اللہ جس دے دل اندر جو نیک خواہشات نیک تمنا اللہ اپنی رحمت نہ قبول فرما، اللہ سانو کسی دا محتاج نہ بنا، اللہ سانو تے اپنی اولاداں دا بھی محتاج نہ بنا، اللہ بس اپنے ہی در دا محتاج بنا، ربنا آتنا فی الدنیا حسنۃ وفی الآخرۃ حسنۃ وقنا عذاب النار، وارنا مناسکنا وتب علینا انک انت التواب الرحیم، سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین۔
أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم